دیگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع جو میرا غوث ہے اور لاڈلا بیٹا تیرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بآواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا خدا کے فضل سے ہم پر ہے سایہ سے عالم کا ہمیں دونوں جگہ میں ہے سہارا سے عالم کا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذکر الانبیاء من العبادہ و ذکر الصالحین من الکفارہ فرمایا اللہ دے نبیاں دا ذکر عبادت رب دے ولیاں دا ذکر گناہاں دا کفارہ ہے گویا جڑا غوث پاک دا نام لینا لائے اللہ ان دے گناہاں نو ختم فرماندا ہے تو ولیاں دا ذکر حضور غوث پاک دا نام ذرا جدو آئے منقبت دے اندر تو مل کے کہنا ہے ہمیں دونوں جگہ میں ہے سہارا غوث اعظم کا ہمیں دونوں جگہ میں ہے سہارا غوث اعظم کا خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث عزیزوں کر چکو تیار جب میرے جنازے کو تو لکھ دینا کفن پر نام والا غوث اعظم کا تو لکھ دینا کفن پر نام والا غوث اعظم کا ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اور فرشتے قبر میں پوچھیں گے تو ان سے یہ کہہ دوں گا طریقہ قادری ہوں نام لیوا غوث اعظم کا ہمیں دونوں جگہ میں ہے سہارا غوث اعظم کا ندا دے گا منادی
حشر میں قادریوں کو کہاں ہے قادری کر لیں نظارہ غوث اعظم کا ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا۔ اور فرشتوں کیوں مجھ کو جنت میں جانے سے روکتے ہو؟ ارے یہ دیکھو ہاتھ میں دامن ہے کس کا؟ اور جمیل قادری سو جان سے قربان مرشد پر بنایا جس نے مجھ جیسے کو بندہ غوث اعظم کا خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا۔ تمام تعریفاں رب کائنات واسطے ہیں۔ درود لامحدود میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات دے کہ جنہ دے فضل و کرم نال اللہ نے سانو مسلک اہل سنت عطا فرمایا، اپنے ولیاں دا دامن عطا فرمایا۔ یہ چونکہ مہینہ ربیع الثانی شریف دا ہے، غوث پاک دا مہینہ، ویسے تو ہر مہینہ ہر سال ہر دن انہاں دا ہی ہے، لیکن اس مہینے بطور خاص پچھلا مہینہ حضور دا 12ویں شریف سی، اس مہینے غوث پاک دی 11ویں شریف ہے، تو سنی 12ویں نو بھی منن والا ہے، سنی 11ویں نو بھی منن والا ہے۔ تو اسی در حقیقت 11ویں نو بھی اگر مننے ہاں یہ بھی حضور دی وجہ تو، غوث پاک نو بھی اسی مننے ہاں حضور دی وجہ تو، اللہ دے جتنے ولی نے انہاں نال محبت کرنے ہاں حضور دی وجہ تو، نبیاں نال محبت اسی کرنے ہاں حضور دی وجہ تو، حتیٰ کہ رب نال بھی محبت مصطفیٰ دی وجہ تو۔ اگر مجدد پاک فرماندے نے رب نو اسی پہچان ہی نہیں سکتے جب تک حضور نے پہچان نہیں کروائی، رب دی تے سانو خبر ہی نہیں سی۔ تو سرکار اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ فرمایا اسی نبی پاک دے صحابہ نو بھی انہاں دی ذات دی وجہ تو نہیں مندے، لیسا حب اصحاب النبی صلی اللہ علیہ وسلم لذواتہم، فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نال سانو انہاں دی ذات دی وجہ تو پیار نہیں، نہ ہی اہل بیت اطہار نال انہاں دی ذات دی وجہ تو پیار، فرمایا اسی صحابہ نال اور اہل بیت نال دونوں نال پیار کرنے ہیں تے ذات مصطفیٰ دی وجہ تو پیار کرنے ہیں۔ تو معیار محبت مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات ہے، اللہ اور اس دے رسول دی ذات ہے، جن دے نال بھی محبت ہے رب رسول دی وجہ تو، جن دے نال دشمنی ہے رب رسول دی وجہ تو۔ اتنے میں ایک حدیث پاک سناواں، میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے 4 کم کر لے گارنٹی میں دینا کہ ان دا ایمان کامل ہو چکا ہے۔ کنے کم جی؟ سوکھے کم نے اور اتنے آسان نے کہ اتنے بیٹھے ہونے ہو سکتے ہیں، جن نے وہ 4 کام کر لے حضور فرمایا ضمانت میں دینا کہ اس بندے دا ایمان کامل اور مکمل ہو چکا ہے۔ پہلا کام سبحان اللہ کہہ دو ذرا، میرے محبوب فرمایا من احب للہ و ابغض للہ و عطا للہ و معنی للہ فقد استکمل الایمان او کما قال علیہ الصلاۃ والسلام۔ محبوب علیہ السلام فرماندے نے جس نے محبت کی تھی اللہ واسطے، دشمنی رکھی اللہ واسطے، کسی نو کوئی شے عطا کی تھی وہ بھی اللہ واسطے تے کسی نو کوئی شے نہیں دیتی وہ بھی اللہ واسطے، یہ 4 کام جن نے رب واسطے کر لے فقد استکمل الایمان، گارنٹی میں دینا کہ رب نے اس بندے دا ایمان مکمل فرما چھڑیا ہے۔ ہن بندہ غور کر لوے کہ اسی فلاں نال اگر محبت ہے تے کیندی وجہ تو؟ دنیا دی وجہ تو ہے، اون دے منصب دی وجہ تو ہے، عام طور تے ہی ویکھیا جاندا ہے، لیکن اصول ہے شریعت دا کہ جن دے نال بھی محبت ہے رب رسول دی وجہ تو، اور صرف محبت نہیں، محبت تو بعد اگلی گل میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا من ابغض للہ، اور جن نے بغض رکھیا وہ بھی رب دی وجہ تو،
تو ان کا مطلب یہ آ کہ صرف محبت نال کام نہیں چلنا، اللہ اور اس دے رسول دے دشمن نال بغض رکھنا بھی ضروری۔ جب بندہ آکھے جی میں تو اتنا پاک اور نیک صاف صوفی ہاں، میں کسی نو برا کہہ نہیں سکتا، تو میں کہ جی تو کسی نو برا نہیں کہہ سکتا تو پھر صدیق اکبر نے جنگاں کیوں کیتیاں؟ آپ کائنات دے سب تو وڈے صوفی نے داتا صاحب فرماندے نے ان الصفا صفات الصدیق ان اردتا صوفیا علی التحقیق، فرمایا اگر تو چاہنا ہے کہ تم ہی صوفی بنے تو پھر تو ابو بکر صدیق دے نقش قدم تے چلنا پوے گا۔ جنہ دے نقش قدم تے چلن والے بندے صوفی بنن، کائنات دا سب تو وڈا امت چ صوفی حضرت صدیق اکبر، یہ امت دی خاطر سرکار دے نا دی خاطر جہاد کرتے پے نے، مسلمہ کذاب دے خلاف گھوڑے دوڑاندے پے نے، تے انہاں نوں نہیں پتہ سی کہ اسی جناب امن نال اور چپ کر کے بہنا ہے۔ پتہ چلیا محبت بھی ابو بکر صدیق دی حضور دی وجہ تو ہے، بغض بھی مصطفیٰ دی ہی وجہ تو ہے۔ جڑا اللہ رسول دا دشمن ہے وہ ساڈا دشمن، تے جڑا رب رسول دا پیارا ہے اسی اون نال محبت کرنا والے ہیں۔ قرآن پاک دی جڑی میں آیت پڑھی سی اس دا سہارا لیندے ہوئے اپنی گفتگو دا آغاز کرنا۔ اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ کو ڈر جاؤ، اللہ کولوں تقوی اختیار کرو، ڈرو۔ یا اللہ اگر تقوی اختیار کریں گے تو پھر کی ملے گا؟ قرآن فرماندا جڑا میرے کول ڈر جائے، والی من خاف مقام ربہ جنتان، اس نو ایک نہیں اسی دو جنتاں عطا فرما۔ تو یا اللہ اگر جے کوئی ڈر گیا تو جنت ہے، لیکن اللہ نے مکمل گل ہجے نہیں ہوئی۔ خالق کائنات فرمایا پہلا کام ہے ڈرنا، دوسرا کام ہے وکونوا مع الصادقین، اون دے کولوں ڈرنا بھی اور سچیاں دے نال بھی ہو جاؤ۔ یہ تو پتہ چلیا بھی جے جنت جو جانا ہے تو خالی رب کولو ڈرنا، شیطان بھی آندا ہے، قرآن آندا ہے شیطان نے کیا انی خاف اللہ رب العالمین، میں تے رب کول بڑا ڈرنا جڑا عالمین دا رب ہے۔ شیطان ابلیس شیطان ہو کے اللہ کو ڈرن دا دعویٰ کرتا ہے۔ آج ہر بندہ کہندا ہے ایمان والا کلمہ گو کہ میں رب کو ڈرنا، صرف دعوے نال کام نہیں چلنا۔ اللہ فرماندا ہے جے رب کو ڈر دے جے وکونوا مع الصادقین، پھر سچیاں دے نال ہو جاؤ۔ شیطان ڈردا ہوئے گا، دعویٰ اس نے کیتا ہے لیکن باب آدم دے نال نہیں ہویا۔ اگے 30ویں پارے جو قرآن نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ، اے نفس مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، لوٹا اپنے رب دی طرف راضی راضی، دنیا چھڑ دے، گناہ چھڑ دے، نافرمانیاں چھڑ کے تے اپنے رب وال آ جا۔ یا اللہ جے تیرے وال آواں گے تے پھر کی ملنا ہے؟ فرمایا ملے گی جنت، لیکن درمیان جو ایک کم کرنا ہے، وہ قرآن نے کم کی دسیا۔ فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ جنہوں سمجھ آئی ہو سبحان اللہ کہہ دے۔ فرمایا جنت جو داخل ہوئیں گا لیکن اس تو پہلے فادخلی فی عبادی، میرے بندیاں جو شامل ہو جا۔ داتا علی اجویری دے فقیراں جو بے، بلے شاہ دے غلاماں جو بے، فرمایا وادخلی جنتی، اے جنت جو جان گے تے پھر انہاں دے پیچھے تم ہی جنت جو چلا جا۔ تو پتہ چلیا کہ اگر جنت جو جانا ہے تے اللہ کو ڈرن دے نال نال رب دے ولیاں دا دامن تھامنا بھی ضروری، اور کس قدر ضروری ہے؟ اللہ اکبر۔ اور اس دا فائدہ کی ہے؟ جڑا بندہ نسبت والا ہے، اللہ دے ولیاں دے در دا غلام ہے، اس نو فائدہ کی لبدا ہے؟ حضرات ذی وقار غوث پاک فرماندے نے، غوث پاک دا ذکر کریں گے اگلے جمعے انشاءاللہ، آج میں اصول دیاں کچھ گلاں کرنی ہیں۔ غوث پاک فرماندے نے کہ مینو اللہ نے ایک رجسٹر عطا فرمایا، اس رجسٹر جو میرے قیامت تک آمن والے ہر مرید دا نام لکھیا ہویا، حد نگاہ تک رجسٹر وسیع سی۔ فرمایا او رجسٹر میں دروگہ جہنم نو وکھایا۔ دروگہ جہنم نو کیا بھی اے جڑا فرشتہ جہنم تے جن دی ڈیوٹی ہے، فرماندے نے میں ان دے سامنے اور رجسٹر رکھ دیتا تے فرمایا تک ذرا سارے میرے مرید نے، تے آپ فرمان لگے کہ اے سارے وچوں ذرا غور نال ویکھ کوئی جہنم چو میرا مرید بھی جائے گا؟ دروگہ جہنم فرمان لگے قسم اس رب دی جن دے قبضہ قدرت چو میری جان ہے، فرمایا میں سارے دے نام پڑھ لینے، قسم خدا دی تہاڈا ایک مرید بھی جہنم چو نہیں جا سکتا۔ خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا، ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا۔ میں گل کہنا ہونا کہ اس دور دے اندر بھی کچھ لوگ اپنے نا دے نال قادری لکھوان دے نے، تو صرف قادری لکھوان والا مرید نہیں ہے۔ یہ یاد رکھو، جب تک غوث پاک دی محبت نہیں، سرکار غوث پاک دی تعلیمات تے عمل نہیں، تے خالی قادری لکھوا کے بھی بندہ گمراہ۔ اور ایسے کئی نے جنہاں اس دور جو اپنے نا دے نال قادری لکھوایا اور گمراہ ہو گئے۔
تو کسی ویلے میں سوچنا سا بھی یارا یہ تو قادری نہیں تو پھر گمراہ کیویں؟ غوث پاک تے فرماندے نے میں اپنے مرید نو گمراہ نہیں ہون دیندا۔ میرے پیر فرماندے نے میرا مرید مشرق جو ہوئے میں مغرب جو ہوا، میرے مرید دا عیب کھلن لگے میں اتوں پردہ پالاں گا۔ غوث پاک فرماندے نے میرا مرید کدی بغیر توبہ تو مر نہیں سکدا۔ تے میں ویکھیا جناب کئی قادری لکھاون والے راہ تو پھٹک گئے، گمراہ ہو گئے، پٹری تو لے گئے، تے پھر جواب ایکو ہی ملدا ہے کہ انہاں نے اپنے نام دے نال قادری لکھوایا ضرور ہے، لیکن قادری خود لکھائی پھردے نے۔ غوث پاک دے رجسٹر جو انہاں دا نام نہیں لکھیا ہویا، قسم خدا دی جے غوث پاک دے دفتر جو بھی ساڈا نام لکھیا ہے تے قیامت تک نہ سانو کوئی گمراہ کر سکتا ہے، نہ اسی لین تو ہٹ سکنے ہاں۔ یہ ہے نسبت دا فائدہ۔ اللہ دے ولی دے ہاں بندے دا نام لکھیا ہونا چاہیے تاکہ بندہ سائیاں دی نظر دے اندر رہے۔ اس دی مثال میں قرآن تو دینا، اللہ دا قرآن فرماندا ہے سورۃ النمل، نمل چیونٹی نو کہندے نے۔ حضرت سلیمان علیہ السلام دا دربار ہے، تساں واقعہ بارہا سنے ہونا ہے، لیکن میں جنہاں گلاں دی طرف اشارہ کرنا چاہنا اللہ سمجھ دی توفیق دے تے انشاءاللہ فائدہ دین گیاں۔ حضرت سلیمان علیہ السلام وہ نبی سن جنہوں رب نے زمین تے بھی حکومت دیتی سی، آسماناں تے حکومت دیتی سی، ہوا تے حکومت دیتی سی، پرندیاں تے درندیاں تے حیوانات تے فرشتیاں تے جناں تے ہر شے تے اللہ نے آپ نو حکومت عطا فرمائی۔ دو نبی نے، ایک سلیمان علیہ السلام اور دوسرے انہاں دے ہی ابا جی حضرت داود علی نبینا علیہ الصلوۃ والسلام، جنہاں دوواں نے دنیا جو بادشاہاں والی زندگی گزاری ہے، لیکن باقی سارے نبیان نے فقر جو زندگی گزار دی تھی، انہاں نو رب نے بادشاہی عطا فرمائی ہے، اور بادشاہی بھی ایسی عطا فرمائی، فرمایا قیامت تک ایویں دی بادشاہی میں کسی اور نو نہیں دیواں گا۔ علماء نے لکھا کہ سلیمان علیہ السلام نو اللہ نے ایک انگوٹھی عطا فرمائی سی، جس ویلے وہ انگوٹھی اتار کے رکھ دیندے سی آپ دی مجلس ختم ہو جاندی سی۔ جدوں انگوٹھی پہندے سی، جن کی، فرشتے کی، پرندے کی، درندے کی، جانور کی، انسان کی، ہر شے آپ دے قدماں چو حاضر ہو کے بہ جاندی سی۔ اور پھر مزے دی گل یہ آ فرمایا کہ وہ انگوٹھی جو آخر کمال کی سی، سبحان اللہ کہہ سکتے ہو۔ فرمایا انگوٹھی اتارن تے آپ دی سلطنت برخاست ہوگی، ختم ہوگی، انگوٹھی اتارن تے ہر شے آپ دے قدماں جو حاضر ہے۔ فرمایا اس انگوٹھی دے اندر کمال ایسی کہ اس دے اوتے لکھیا ہویا سی محمد الرسول اللہ۔ فرمایا محبوب دے نام دے صدقے اللہ نے سلیمان علیہ السلام نو حکومتاں عطا فرمائیاں، تے آپ دا تخت سی مسلح ہوا دے اندر اڑدا سی، اوتے تے سونے دا تخت سی جس دے آپ دے بہندے سن۔ ایک دہاڑے سفر کردیاں تخت اڑدا جا رہا ہے، نال فرشتے بھی نے، جنات بھی نے، تے ایک مقام ایسا آیا کہ آپ نے فرمایا کہ یارا اتوں آپا اڑ کے نہیں جانا، اتوں پیدل ٹر کے جانا ہے۔ تخت تلے آیا، آپ زمین تے تشریف لے آئے، کافی سفر آپ نے پیدل فرمایا۔ جدو سفر مکیا پھر آپ نے فرمایا جی تخت لاؤ، تخت تے بیٹھے تے پھر ہوا دے اندر پرواز شروع ہو گئی۔ کسی شخص نے سوال کیتا کہ حضور والا سکون نہ سفر پہ کردے سی، ہوا دے اندر تخت اڑدا سی پیا، تے اچانک کی ہویا کہ تساں زمین تے پیدل چلنا شروع کر دیتا؟ آپ فرمان لگے کہ میرے رب نے مینوں وحی فرمائی، اے سلیمان دھیان کریں، تھلے زمین تے مدینہ آ گیا ہی۔ فرمایا ہون مدینے تے اٹھ کے نہیں جانا، آلے مدینہ بنیا نہیں، جس نو لوگ یسرب کون، جڑا بیماریاں دا گھر سی، محبوب دے قدم حالے لگے نہیں۔ اللہ سلیمان علیہ السلام نو وحی فرمایا اس خطے تے اٹھ کے نہ لنگی، اگر تینوں بھی نبوت ملی ہے در مصطفیٰ دی وجہ تو ملی ہے۔ تو او خاک جتے حضور دے پھر قدم لگ گئے، اندازہ لاؤ جے پہلے اتنی عزت سی اللہ دے ہاں مدینہ شریف دی تے ہون کنی عزت ہوئے گی۔ اعلیٰ حضرت فرماندے نے ہم خاک ہیں، خاک ہی ماوا ہے ہمارا۔ آپ نے فرمایا زمین و آسمان دا مناظرہ ہویا، زمین آدھی میں افضل ہاں، آسمان آدھا میں افضل ہاں، میرا مقام زیادہ ہے، میرے تے فرشتے تسبیحات کر دینے، میرے تے جنت معلی ہے، میرے تے عرش الہی ہے، میرے تے سدرۃ المنتہا ہے۔ زمین آدھی میں افضل ہاں، میرے تے بلے شاہ دا آستانہ ہے، میرے تے داتا علی حجویری دا مزار ہے۔ بل بالآخر آسمان اپنے دلائل، زمین اپنے دلائل، آسمان اپنے دلائل، زمین اپنے دلائل، دو میں رولا اے پائی کھڑے نے بھی افضل میں ہاں، زمین آدھی میں ہاں، آسمان آدھا میں ہاں۔ اعلیٰ حضرت فرماندے نے پھر زمین نے ایک دلیل دیتی۔ یہ تے بندے نے نا جڑے مندے نہیں، سر ڈا کے تے پھر چلے جاندے نے، لیکن آسمان من گیا۔ پھر
زمین نے ایک گل ایسی کی تھی کہ آسمان نے سر جھکا کے کیا بھی تو جت گئی، گل تیری سچی ہوگی، مقام زمین دا بوتا ہو گیا۔ اعلیٰ حضرت فرماتے ہیں ہم خاک ہیں اور خاک ہی ماوا ہے ہمارا، خاکی تو وہ آدم جد اعلیٰ ہے ہمارا، اس نے لقب خاک شہنشاہ سے پایا جو حیدر کرار کے مولا ہے ہمارا۔ ہم خاک اڑائیں گر وہ خاک نہ پائی جس خاک میں مدفون شہ بطحا ہے ہمارا۔ اور خم ہو گئی پشتے فلک اس تانے زمین سے، او سن ہم پہ مدینہ ہے یہ رتبہ ہے ہمارا۔ فرمایا زمین نے کیا آسمان نو تیرے تے جو کچھ بھی ہے لیکن سن ساڑھے تے مدینہ ہے۔ آسمان نے کیا بس گل ختم ہوگی، جے تیرے تے مدینہ ہے تے پھر مقام تیرا زیادہ۔ اور مدینہ پاک دا کی مقام ہے؟ اللہ اکبر۔ حضرت بابا فرید گنج شکر قطب الاقطاب حضرت فرید الحق والدین آپ نا اپنے مریداں نو درس دیندے سی اثر تو بعد عوارف المعارف کتاب دا۔ یہ کتاب ہے شیخ شہاب الدین سہروردی دی، اور شیخ نے آپ کو بڑی محبت سی، ویسے بھی مرید ہون واسطے بھی شیخ کو چلے گئے سن، لیکن حضرت شہاب الدین سہروردی 3 بندے گئے تے 2 مرید کر لیا، تے بابا فرید نے کہا بھی تو کسی اور دا ہے، سبحان اللہ کہہ کے۔ پھر بڑا لمحہ واقعہ، بہرحال آپ درس دیندیاں نا ایک دن جنت دی شان بیان کر دیتی، اور اتنی ڈاڈی شان بیان کیتی کہ لوگاں دا دل کیتا بھی جنت جو ہونے چلے جائیے۔ کسی مرید نے سوال کر دیتا، کہنے لگا حضور والا پہلے تسی مدینہ کر دے سی، مدینے دی شان بیان کر دے سی، سانو مدینے دی محبت دے چھڈی جے، آج تسی جنت دی اتنی شان بیان کیتی بھی دل کردا جنت والے چلے جائیے، وجہ کی آج جنت والے ٹر پے ہو؟ بابا فرید گنج شکر فرمان لگے ہو یارا سن اسی مدینہ کیوں کرنے ہیں؟ کیونکہ حضور مدینے جو نے۔ فرمایا پھر قیامت آ جائے گی، جس ویلے قیامت آنی حساب و کتاب ہونا ہے تو پھر حضور کتنے جانا ہے؟ جنت چو۔ فرمایا جدو حضور جنت چو رہ گئے تے فرید نے اتھے رہ کے کی کرنا ہے؟ اسی مدینے بھی مصطفیٰ دی وجہ تو جانے ہیں، جنت چو بھی مصطفیٰ دی وجہ تو جانا۔ ساڑھے بابیاں فیصلہ کر دیتا مدینہ بھی افضل مصطفیٰ دی وجہ تو، او یارا جنت نو بھی عزت حضور دے قدمہ دی وجہ تو۔ ساڑھے بابیاں فرمایا جنت چو اسی ہوراں واسطے تے باغات واسطے تے نعمتاں واسطے نہیں جانا، یہ تے میری جانیاں نے، اگر جنت چو بھی جانا تے حضور نو ویکھن جانا ہے۔ گل میں کرنا پیسا دربار سلیمان علیہ السلام لگیا ہویا ہے تے انگوٹھی اتاری سی، کوئی بھی نہیں سی، آپ نے جویں ہی انگوٹھی پہنی دربار شروع ہو گیا، حاضری لگی، قرآن ہے اللہ دا قرآن آندا جس ویلے حاضری لگی تے پرندیاں وچوں ایک پرندہ غائب سی، تو واقعہ سنیا ہوئے گا، سبحان اللہ کہہ دے کر۔ پرندیاں وچوں ایک پرندہ، ان دا نام کی سی دسے گا کوئی جی؟ ہد نا کی سی؟ ہد پرندہ غائب سی۔ اللہ دے نبی فرمان لگے وہ کدھر چلا گیا ہے؟ آپ نے فرمایا چل کوئی نہیں، انہوں آ لین دے دی خبر لینے ہیں، جے کوئی چنگی گل سنا دیتی ٹھیک ہے، نہیں تو پھر انہوں آج ذبح کر دینا ہے۔ پتہ چلتا ہے یارا اللہ دے نبی سلیمان علیہ السلام نے جدو حاضری لائی، جنہ دی بھی فرشتیاں دے بھی، آپ نے شیاطین بھی آپ دے قبضے جو سی، حیوان بھی، پرندے بھی، درندے بھی، حشرات الارض بھی، سب کچھ آپ دے غلامی دے اندر سی۔ حاضری لگی تے غائب صرف ایک پرندہ، کیڑا؟ ہد۔ تو میرا یہ سوال ہے کیا پوری دنیا تے ہد ایک ہی سی؟ اور بھی ہون گے نا؟ پتہ چلیا نبی دی نگاہ چو، نبی دی سلطنت چو ایک پرندہ اگے پیچھے ہوئے تے سلیمان علیہ السلام انہوں بھی لب دینے، تے جے قیامت والے دن حضور دا امتی اگے پیچھے ہو گیا۔ فرمایا پھر حضور نو خبر کیوں نہ ہوئے؟ او یارا جے محبوب دے غلام سلیمان علیہ السلام دی نظر دا یہ حال ہے کہ سائیں اپنے پرندے نو بھی اگے پیچھے نہیں ہون دیں دے، محبوب غلاموں نو کس طرح ہون دیں گے؟ ڈھونڈا ہی کریں گے صدر قیامت کے سپاہی، وہ کس کو ملے جو تیرے دامن میں چھپا ہو، چور حاکم سے چھپے یا پھر اس کے خلاف، تیرے دامن میں چھپے چور انوکھا تیرا، واہ کیا جود و کرم ہے شہ بطحا تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی شان تے پھر برا البرا ہے۔ جس ویلے حاضری لگ گئی تو میں یہ گل کرنا کہا سا کہ نسبت دا فائدہ، فرمایا نسبت سی اس پرندے دا نام رجسٹر جو لکھیا سی، تے ولی دے رجسٹر جو مرید دا نام ہوئے تے سائیاں نو خبر ہوندی ہے۔ غوث پاک فرماندے نے میں اتنی دیر تک سوندا نہیں جب تک اپنے مریداں دے نام نہ پڑھ لواں۔
آپ دے زمانے دے ایک ولی گزرے نے غوث پاک دے دور دے، غوث پاک دا بچپن شریف سی، او جوان سن، بڑھاپے جو پہنچ چکے۔ غوث پاک فرماندے نے میں بچپن جو ایک دن انہاں بزرگاں کو حاضری دین واسطے گیا، تے جس ویلے حاضری دین واسطے اس بابے دی بارگاہ چ غوث آدم گئے، حالے غوث آدم تے نہیں سی، طالب علم سن، لیکن ہے پیدائشی ولی۔ او ولی اللہ فرمان لگے کہ پتر سن، میرے 12,000 مرید نے تے میں اونی دیر تک سوندا نہیں جب تک میں ایک ایک مرید نو ویکھ نہ لواں۔ تے نال ہی او بابا جی فرمان لگے کہ سن، میرا مرید کوئی بھی اگر گناہ کر لوے یا تے او توبہ کر لیندا ہے تے یا مہینے دے وچ وچ اسی اونوں مار چھڈنے۔ توجہ ہے، اے پیر انج دے بھی ہوندے نے، جلالی بھی ہوندے نے، کہن لگے یا تے او مہینے دے وچ توبہ کردا ہے تے یا پھر اسی مار چڑھنے۔ غوث پاک فرمایا ماردے کیوں ہو؟ کہنے لگا مارنے تاں بھی جے توبہ کر لے مہینے چو تے پھر تے ٹھیک ہے، تے جے نہ توبہ کرے اگے جان لپے تے پھر اسی انہوں سوایا کر دینے تاکہ گناہ بہتے نہ ہو جان۔ میرے پیر پھر غوث پاک نے گل کی تھی، آپ فرمان لگے بابا جی تہاڈا فعل ہے، تہاڈیاں تسی جانو جو مرضی کرو، لیکن فرمایا اگر اللہ نے مینوں یہ مرتبہ دے چھڈیا جس مرتبے دے آج تسی فائز ہو، فرمایا جے رب نے مینوں ایک قدرت دیتی تے میرا مرید اگر گناہ کرے، فرمایا اسی انہوں ماراں گے نہیں بلکہ رب کو دعا کران گے یا اللہ میرے مرید نو اونی دیر تک موت نہ دیویں جب تک سچی توبہ نہ کر لوے۔ اس واسطے آپ نے فرمایا میرا کوئی مرید بغیر توبہ تو دنیا تو 1000 سال بھی زندہ رہے، 100 سال بھی زندہ رہے، لیکن فرمایا بالآخر اسی انہوں توبہ دی توفیق دعائی چھڑاں گے۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے مریدان دی، بلکہ 1000 سال تو میں نے گل یاد آئی، آپ دے مرید نے کتاباں جو یہ گل لکھی ہے، اللہ اکبر، حضرت شاہ دولہ دولے شاہ دے چوما نہیں جنہوں نے دینے کتھے مزار گجرات، حضرت کبیر الدین شاہ دریائی، یہ وہ سن جنہ دا بیڑا ڈوب گیا سی تے 12 سال بعد مائی روندی بھی سی تے پھر غوث پاک نے کڈیا باہر۔ یہ پھر دولہ سن برات آ رہی سی تے پھر بہ گیا غوث پاک دے قدمہ چاہتے ہون میں اتھے ہی رہنا ہے، میں جانا ہی کوئی نہیں، میں تہاڈی خدمت کرنی ہے۔ ایک دیہاڑے غوث پاک نو وضو کراندے سی پے تے وضو کراندیاں غوث پاک نو کہن لگے نے کہ حضور اے جڑا آب حیات ہوندا ہے اے کی شے ہے؟ جڑا خضر علیہ السلام تے حضرت ذوالقرنین علیہ السلام آب حیات دا چشمہ لبن واسطے پوری دنیا دا سفر کر لیا تے ذوالقرنین نے لبنا سی تے پہنچدا بالآخر دنیا دی کسی نکر تے جا کے انہوں نے آب حیات دا چشمہ لب گیا تے ذوالقرنین فرماندے میں پھر نہیں پیتا، خضر علیہ السلام پی لیا، آج بھی زندہ نے۔ غوث پاک دے غلام حضرت سید کبیر الدین شاہ دریائی شاہ دولہ رحمت اللہ علیہ آپ فرمان لگے سرکار دسو تے صحیح آب حیات کی؟ غوث پاک وضو کرتے پیسے تے قطرے ڈگدے سی پے، غوث پاک فرمان لگے یارا اے ہی آب حیات ہی۔ فرمایا تینوں لبن دی لوڑ کوئی نہیں، ساڈے وضو دا پانی ڈگ رہا ہے اے ہی آب حیات ہے۔ اس مرید نے اس آب حیات جو 7 قطرے اٹھا کے پیتے، اللہ نے کبیر الدین نو 700 سال دی عمر عطا فرما دیتی۔ ہن اندازہ لا یارا غوث پاک دے قطرے پین والے نو رب ایسی آب حیات دے وے تے جنہ مصطفیٰ دے وضو دے پانی پیتا ہوئے۔ اعلیٰ حضرت بولے جن کے تلووں کا دوبل ہے آب حیات، جن کے تلووں کا دوبل ہے آب حیات، جن کے تلووں کا دوبل ہے آب حیات، ہے وہ جان مسیحا ہمارا نبی سب سے اولا اعلیٰ، سب سے بالا اعلیٰ، ہمارا نبی سب سے بالا اعلیٰ۔ اور کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے۔ شاہ نصیر الدین گولڈوی اعلیٰ حضرت کلام دی تضمین کر دینے آندے نے در پہ غیروں کے زحمت نہ فرمائیے، بھیک لینے مدینے چلے جائیے،
बिक लेने मदीने चले जाइए। अरे कोई देता है तो सामने लाइए, कौन देता है देने को मुँह चाहिए, देने वाला है सच्चा हमारा नबी सबसे औला आला, सबसे बाला आला हमारा नबी। मेरे इमाम फरमाते ने क़यामत दा दिन होएगा, अल्लाह दे नबी जमा होणगे, पहलियां उम्मतां भी बाद वालियां भी, अव्वलीन आखरीन जमा होणगे। फरमाया अहमद रज़ा भी उन्हां नबियां दे सामने खड़ा होके हाथ बन के अर्ज करेगा, अंबिया से करूं अर्ज क्यों मालिको, अंबिया से करूं अर्ज क्यों मालिको, अंबिया से करूं अर्ज क्यों मालिको, क्या नबी है तुम्हारा हमारा नबी, क्या नबी है तुम्हारा। फरमाया मैं अर्ज करांगा, सवाल करांगा, दसो ते सही, वेखो ते सही, जेड़ा तुहाडा नबी है साडा भी ओही नबी है, क्या नबी है तुम्हारा हमारा। इमाम फरमांदे ने जदों मैं सवाल करांगा अल्लाह दे नबी जवाब देवनगे, कवनगे हाँ हाँ अहमद रज़ा सच बयान है, जैसे सबका खुदा एक है वैसे ही, जैसे सबका खुदा एक है वैसे ही, जैसे सबका खुदा एक है वैसे ही, इनका उनका तुम्हारा हमारा नबी सबसे औला सबसे बाला आला। मैं अर्ज करना पैसा निस्बत का की फायदा है, अगर अल्लाह दे वली दी नज़र दे अंदर उन्हां दे रजिस्टर दे अंदर ना लिखिया होवे साईं लब लेंदे ने। अल्लाहु अकबर। हज़रत शेख सादी शराजी रहमतुल्लाह अलैह एक हिकायत नकल करते हैं समझावन वास्ते। बुजुर्ग दुनिया की मिसालां दे के हकीकत नूं समझा छड्डदे ने। फरमावन लगे एक गडरिया बकरियां चरावन वाला बकरियां चरांदा सी। फरमान लगे एक दिहाड़े अपनियां भेड़ां बकरियां नूं चारदा चारदा जा रहा है, उन्हां विचों एक भेड़ निकल गई, घाह खांदी हुई रस्ता बदल लिया, मुंह मारदी जनाब फिरदी टुरदी इधर उधर चली गई। कुरान दी उस आयत नूं याद रखिया जे जिहड़ी मैं शुरू तो पढ़ दी। अल्लाह फरमाया या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वकूनू मअस्सादिकीन। ईमान वाले अल्लाह तो डरना है, अल्लाह को डरना है। नाल की फरमाया वकूनू मअस्सादिकीन, सच्चियां दे नाल रहना है, सच्चियां दी जमात दे नाल रहना है, अहले हक दे नाल रहना है, अगे पीछे नहीं जाना। बाबा सादी फरमावन लगे ओ रेवड़ दे नालों जुदा हो गई, रेवड़ नूं छड़ दिता, जमात तो अलग मुँह मार दी हुई, बिरयानी दी प्लेट लभ दी हुई, जमात छड़ के सच्चियां दी जमात छड़ के चली गई। लेकिन इस वास्ते नहीं गई कि माज़अल्लाह उन्हों बुग़्ज़ सी, जानवर सी, उन्हों की पता सी। बाबा जी फरमावन लगे जदों जमात तो दूर निकल गई, अख उठा के वेख्या लश्कर नज़र तो गायब है। जदों उस भेड़ ने वेख्या मैं तो पिछे रह गई हाँ, परेशान हो गई, वेख्या मेरे नाल ते किधर गए। मालक नाल होवे ते फिर पता होंदा जानवरां नूं भी सानू परेशानी कोई नहीं। तो जदों जंगल चो कली रह गई तो उन्हें जनाब दौड़ ला दी, जिधर भी उन्दा मूँह सिर आया भजना शुरू कर दिता भी हुण मैं अपने साईं नूं लभ लवां। लेकिन इतफाक होया उन्होंने लभ्या कोई ना। हुण दौड़द्यां दौड़द्यां बाबा जी फरमांदे ने कि उन्होंने प्यास भी लग गई। जागदे पे हो जिस वेले प्यास लगी वो भेड़ ने कहा भी मालक तो लभदा ही लभेगा, जे मैनूं पानी ना लभा तो मैं तो मरी मराई। हुण उन्हें पानी लभना शुरू करता, मैनू कोई पानी का चश्मा इतों नज़र आए। अचानक उसने वेख्या कि एक जगह ते पानी नज़र आया, जेड़ा ज़ाहिरन ते पानी सी लेकिन हकीकत चो दलदल सी, छप्पड़ सी। वो जनाब प्यास की शिद्दत चो भजदी भजदी आई दलदल चो गई तो जाके दलदल चो फस गई।
جس ویلے پھسی تے بھیڑ پریشان بھی میں تے مر گئی ہوں مینوں اتوں کون کڈے گا. یہ بھیڑ پھسی سی تے ادھروں ایک بھیڑیا بھی آ گیا. جس ویلے بھیڑیا انہیں کہا لو بھی شکار بالکل تیار ہے تے پلیٹ دے وچ رکھیا ہویا میرے سامنے آیا, میں نے بجنا ہی نہیں پینا. انہیں جناب چھال ماری تے 2 فٹ بھیڑ تو بھی اگے جا ڈگا. پتہ انہوں بھی کوئی نہیں سی کہ دلدل جو پھسی ہوئی ہے. جاگدے پہ ہو سبحان اللہ کہہ دو. پھر وہ بھیڑیا نے جس ویلے چھال ماری نا جناب تے پھس گیا دلدل چ. ہوں بھیڑیا سوچے بھی میں تے مر گیا بھی بھیڑ نو کھاندا کھاندا تے آپ دی جان دے بواں گا. تھوڑی دیر تے بھیڑ ڈردی رہی تے بعد اس بھیڑ نے ہسنا شروع کر دیتا. جس ویلے ہسنا شروع کیتا نا تے بھیڑیا بڑا حیران ہویا, کہنے لگا بھی تینوں پتہ نہیں تیری موت تیرے سامنے کھڑی ہے. وہ بھیڑ کہنے لگی ہاں مینوں پتہ ہے بڑی موت ہے تو تے خود مریا پیا ہے. تو بھیڑیا کہندا بھی ٹھیک ہے میں مریا پیا بھاویں تے تم ہی تے مری پئی ہے نا, تم ہی تے نہیں نہ نکل سکتی, تیری بھی تے موت ہے. وہ بھیڑ کہنے لگی نہیں نہیں میری موت کوئی نہیں, مینوں کڈ لینا ہے. انہیں کہا میں بچ جانا ہے. بھیڑیا کہنے لگا تو کیویں بچے گی؟ کہندی میں انج بچنا ہے کہ میرا مالک جدو ساریاں بھیڈاں لے کے گھر جائے گا انہیں جدو بھیڈاں واڑے دے اندر داخل کرنیاں نے تے ایک ایک بھیڑ نو گننا ہے. تے جدو میرا مالک گنے گا تے میں جدو انہوں نظر نہ آئی تے پھر میرے سائیاں مینوں لبن آ جانا ہی. تے جدو میرے سائیں لبن آ گئے انہاں تے مینوں کٹ کے لے جانا, تیرا تے مرشد ہی کوئی نہیں, تو اپنی فکر کر. فرمایا عملہ والے لنگ پار گئے اے بے عملے غوطے کھاندے, یار فرید اور ڈبن نہیں دیں دے, ایتھے کامل پیر جنان دے. غوث پاک فرما دے نے میرے پیر فرما دے نے ان یدی علی راس المریدی کسما علی راس الارض. فرمایا میرا ہاتھ میرا دست رحمت اپنے مرید دے سر دے تے انج سایہ کردا ہے جویں آسمان زمین تے سایہ کردا ہے. ہن پھر مل کے کہہ لئے خدا کے فضل سے ہم پہ ہے سایہ غوث جندے سر دے ہے کہہ دے وے خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث. فرمایا میں اپنے مریداں دے سر تے سایہ کرن والا حضرت غزالی زمان رحمت اللہ علیہ سید احمد سید کاظمی شاہ صاحب, آپ جو کہ بہت بڑے عالم سن, غزالی زمان سن, اللہ دے ولی سن. آپ نے کسی شخص نے پوچھا بھی حضور تواڈے اتنے مرید نے جاگدے پے ہو؟ پر میں جڑی جاہل قوم ہے نا جڑی ولیاں نہیں مندی, وہ جاہل ہے, انہوں عقل نہیں ہے. وہ یہ سوچتے ہیں بھی جناب اللہ دا بندہ اللہ دا ولی قبر دے اندر چلا گیا, منہ مٹی تھلے آ گیا, ہن کیویں مدد کرے گا؟ اے چیزاں نوں جدو ظاہراً ویندے نے تے عقل آندی ہاں یار وہ تے قبر جو باہر دے آ نہیں سکدا, مدد کیویں کرے گا؟ میں کہا ٹھیک ہے. قرآن جو واقعہ ہے آصف بن برقیہ دا, سلیمان علیہ السلام فرمایا وہ جدو ہد نے آگے دسیا میں ویکھیا کہ بی بی حکومت بھی کر دیے تے اللہ دے نبی فرمان لگے اندے کول تخت بھی ہے. فرمایا وہ تخت علماء نے لکھا ہے 40 گز چوڑا 80 گز لمبا, پتہ نہیں کتنا وزنی, اور کئی پہرے داراں دی نگرانی. جو اللہ دے نبی فرمان لگے بھی جناب وہ تخت مینوں چاہیے کون لے آئے گا؟ جن بولے انہیں کہا میں لے آنا. فرمایا کنی دیر جو؟ انہیں کہا محفل مکن تو پہلے. آپ نے فرمایا نہیں رہن دے, حالانکہ ٹائم تو انہیں بھی بہتا نہیں دسیا سی. جاگدے پہ وہ 1 منٹ باقی رہ گیا, میں گل پوری کر لواں. آپ نے فرمایا نہیں. دوسرا بولیا قرآن فرماندا ہے وقال الذی عندہ علم من الکتاب. فرمایا وہ بندہ بولیا جنہوں اللہ نے کتاب دا علم عطا فرمایا سی. اور علم من الکتاب تے من تبعیدیہ ہے, معنی بندہ ہے کہ پوری کتاب دا نہیں بلکہ پہلیاں کتاباں وچوں تھوڑا جا کچھ علم دیتا. وہ میں کہا یارا جنہوں پہلیاں کتاباں جو کچھ کتاب دا علم ہوئے وہ اکھ چبکن تو پہلے تخت لیا سکتا ہے. کی خیال ہے اس غوث پاک دے بارے جنہوں اللہ نے پورے قرآن دا علم عطا فرمایا سی؟ جڑا پہلیاں کتاباں دا علم رکھے وہ تخت لے آوے تو پھر تخت آیا کہ نہ؟ قرآن آدھا تخت پھر آیا. پھر کنی دیر جو آیا؟ اکھ جھپکن تو پہلے. یہ میں کسی ویلے پھر دساں گا بھی آپ نے اکھ دا کیوں ذکر کیتا.
کچھ اور بھی تو کیا کہ انہیں دس دیئے جی سننا تو سبحان اللہ گیا جو او یارا جن نے بھی کیا سی میں لیا دینا لیکن ٹائم تو انہاں کو نہیں لایا سی آپ نے فرمایا نہیں تو رہنی دے انہیں کیا سی تو آڈے اٹھن تو پہلے لیکن آصف بن برقیہ نے کیا سونیا اکھ چبکن تو پہلے علماء فرماندے نے صوفیہ فرماندے نے تصوف دا نقطہ ہے فرمایا وہ کہہ سکتے سی کہ 1 منٹ چو 1 سیکنڈ چو ہونے ہی نہیں فرمایا اکھ چبکن تو پہلے فرمایا اکھ دے اندر کوئی راز سی اللہ دے نبی دی بارگاہ چو انہاں دا بیٹھا ہویا فقیر انہاں دا مرید آصف بن برقیہ نبی دی بارگاہ چو ہاتھ جوڑ کے عرض کردہ پیا سی تخت میں لے آواں گا پوچھا کنی دیر جو فرمایا اکھ چبکن تو پہلے گویا کہ انہاں دا اشارہ سی کہ حضور تسی اپنی اکھ میرے تے رکھنی اکھ تسی نہیں چمکنی تو آڈی نظر میرے تے ہوئی تخت اٹھا کے میں لے آواں گا ایک گل آپ کو بڑی پسند آئی اللہ دے نبی نے دس دیتا رب دے ولی نے دس دیتا وہ جڑا تخت میں لے کے آیا میری گل کوئی نہیں گل ساری میرے پیر دیجے تو میں عرض کرنا کہا کہ حضرت غزالی زمانوں پوچھا کہ جناب تو آڈے اتنے مرید نے کیویں خبر رکھ دے ہو کیڑا کتے آ کوئی مشکل چ ہوئے تسی یہاں دے جو پیر مدد کر دے نے تسی کیویں گن دے ہو آپ فرمان لگے انہیں مرید نے بندہ کیویں گن سکتا ہے تو اس بندے نو آپ نے فرمایا تیرے سر تے کنے وال نے تو گن سکنا ہے کہندا جی نہیں فرمایا وال تے تیرے ہی ہے نا آندا جی وال میرے نے لیکن میں گن فرمایا پورے جسم دے جننے وال گن سکنا ہے کہندا نہیں فرمایا تو وال اپنے گن نہیں سکدا لیکن پورے جسم چو کتوں بھی تیرا وال پٹیے تینوں پتہ لگے گا کہ نہیں آندا ہاں ہاں پتہ تے لگ جائے گا بس فرمایا انجی یہ پاویں مریداں دی گنتی کوئی نہیں لیکن کسی نو بھی تکلیف ہوئے اللہ ولی نو فوراً خبر عطا فرما چھڑ دائی تو لہذا اللہ نے سانو ولیاں دا دامن عطا فرمایا اس تے اللہ دا شکر ادا کرنا چاہیے سی اللہ دی بارگاہ جو دعا کرنا ہے جس طرح اللہ نے دنیا تو سانو غوث پاک دا دامن عطا فرمایا قیامت والے دن بھی انہاں دے جھنڈے تھلے جگہ عطا فرمائے واہ کیا مرتبہ غوث ہے بالا تیرا اونچے اونچوں کے سروں سے ہے قدم آلہ تیرا سار بلا کیا کوئی دیکھے کہ ہے کیسا تیرا اولیاء ملتے ہیں آنکھیں جسے وہ ہے تلوہ تیرا سارے اقطاب جہاں کرتے ہیں کعبے کا طواف کعبہ کرتا ہے طواف درے والا تیرا اور پروانے ہیں جو ہوتے ہیں شمع کے نثار شمع ایک تو ہے کہ پروانہ ہے کعبہ تیرا عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے یہ گٹائیں اسے منظور بڑھانا تیرا وارفانا اللہ کا ذکر کا ہے سایہ تجھ پر بول بالا ہے تیرا ذکر ہے اونچا تیرا مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع جو میرا غوث ہے لاڈلا بیٹا تیرا وما علیہ الا البلاغ